علی دے پتراں دی شان ویکھو، در تے جھکدا جہان ویکھو۔ شاباش۔ عدیل دھڑ توں سر جدا اے، نیزے پڑھدا قرآن۔ ویسے اسے طرح مڑ اک قطعہ پڑھساں۔ دکھیا کی جانے عین کی اے، میم توں پچھیں عین کی اے۔ واہ واہ۔ یار جھنگ دی عوام تے چپ، معلوم نہیں ہوندا پیا بھئی جیویں اسی محفل شبینہ ہی کھلوتے، اک تاڑی دے۔ دکھیا کی جانے چین کی اے، یار میم توں پچھیں عین کی اے، عدیل میری نہ گل منی، قرآن توں پچھیں حسین۔ جی بسم اللہ، رمضان صاحب دا حکم کہ دکھیا کی جانے چین کی اے، میم توں پچھیں عین کی اے، عدیل میری نہ گل منی، قرآن توں پچھیں حسین کی اے۔ دوہڑا پڑھدا پیاں کہ پورے جگ مینوں پرکھ کے ویکھ لیا اے، پورے جگ دا میں بندہ ٹھگ آں۔ یار، آ لوک آہندے ساڈے لگدے ٹھگ نہیں، میں تے سر رکھیا اے۔ پورے جگ مینوں پرکھ کے ویکھ لیا اے، پورے جگ دا میں بندہ ٹھگ آں، جیہدے چکھیا کوئی بندہ بچدا ہی نہیں، او یار زہریلا نگ آں۔ تے جینوں سیکیا ہور وی پالا لگدا اے، میں ایہو جہی کڑمی اگ آں۔ مینوں سر تے کون عدیل رکھے نہیں، میں جی در در رلی ہوئی پگ آں۔ فخر صاحب مہربانی۔ کہ ساوے رخ تے لکھ کے ہجر دا نام، اسرار بلوچ، ساوے رخ تے لکھ کے ہجر دا نام، ساوے رخ نوں سکدیاں وت ویکھیں۔ ساوے رخ تے لکھ کے ہجر دا نام، ساوے رخ نوں سکدیاں وت ویکھیں۔ ونجے تے سجن عدیل کھڑی جاون، اسے محشر نوں جھکدیاں وت ویکھیں۔ اکھیں ویہدیاں میت غریباں دی، چٹے کفن چ لکدیاں وت ویکھیں۔ ہتھیں جداں دفنا کے ستھر تے میں مخلوق نوں ڈکدیاں۔ میرا اک دوہڑا بڑا وائرل ہویا اور میرا کافی دوست اپنے ناں تے پڑھدے ودن۔ جس دی ردیف آئی ہڈیاں، قافیہ آئی موڑیاں۔ میں اسے ہڈیاں نوں ردیف رکھ کے وت اک دوہڑا لکھیا اور دو کیمرے لگے کھڑن۔ جو کوئی مرضی پڑھدا وے تے دوہڑا میرا ہے۔ میں دوہڑا استاد جی ہڈیاں تے مڑ لکھیا ہے۔ اوندا سجن سلام کریندے ہن، ہن جے تائیں کوریاں ہڈیاں۔ اوندا سجن سلام کریندے ہن، ہن جے تائیں کوریاں ہڈیاں۔ او مینوں انجے انجے سجن چھڑیندے گئے، ہوئیاں جیویں جیویں کھوریاں ہڈیاں۔ تے جیندے مگر عدیل تباہ ہویم، جیندے راہ تے بھوریاں ہڈیاں۔ او آہدا ہن بے لوڑیاں ہن، پٹھ کھادا کمزوریاں ہڈیاں۔ جی۔ جی۔ ادھر بھائی عمیر پاسے دا حکم کہ تائیں سجن وجود نوں ونگ پے گئے، تیرے عشق مروڑیاں ہڈیاں۔ بھائی جان کہ تائیں سجن وجود نوں ونگ پے گئے، تیرے عشق مروڑیاں نیں ہڈیاں، تھاں چھڈ کے تھاں تے نہیں آئیاں، سیٹ ہوئیاں جوڑیاں ہڈیاں۔ تے ایہو آکھ کے آخر کہانیاں پیلیاں، اس دیگر موڑیاں ہڈیاں، لے ساہ مدین جو ہو گئیاں ہن میرے کان بے لوڑیاں۔ اسرار بلوچا، دوہڑا انج چنچل جیہا لکھیا اک کہ کہیں ہور نوں لوہندا سکدا وتنا اے، تیری سجن اڈیک چ میں نہیں۔ ردیف تے توجہ۔ مہربانی، استاداں دی داد آ گئی، میرا مشاعرہ پورا۔ کہ کہیں ہور نوں لوہندا سکدا وتنا اے، تیری سجن اڈیک چ میں نہیں۔ میں اتھے توں بندہ گلہ نوں کر سکدا، تیرے غلط یا ٹھیک چ میں نہیں۔ میں اتھے توں بندہ گلہ نوں کر سکدا، تیرے غلط یا ٹھیک چ میں نہیں۔ تیری سوچ چ غیر عدیل پئے وسدن، تیری سوچ مریک چ میں نہیں۔ تیرے سامنے جوگی ہن نہیں دسیا، تیرے ہتھ دی لیک چ میں نہیں۔ ہور نوں لوہندا سکدا وتنا اے، تیری سجن اڈیک چ میں نہیں۔ امجد علی شیخ صاحب، بھائی منظر خان جوئیہ صاحب، کہیں ہور نوں لوہندا سکدا وتنا اے، تیری سجن اڈیک چ میں نہیں۔ میں اتھے توں بندہ گلہ نوں کر سکدا، تیرے غلط یا ٹھیک چ میں نہیں۔ تیری سوچ چ غیر عدیل پئے وسدن، تیری سوچ بریک چ میں نہیں۔ تیرے سامنے جوگی ہن نہیں دسیا، تیرے ہتھ دی لیک چ میں نہیں۔ چاچو اکرم صاحب بیٹھے میرے، دیکھنا کہ ونگاں ہوون بھاویں شوق دیاں، تاں وی پائیے پوریاں کر کے۔ ہوون بھاویں شوق دیاں، تاں وی پائیے پوریاں کر کے۔ ہے اج کل دیاں ہیراں رانجھیاں نوں کداں دیندیاں چوریاں کر کے۔ لاڈ عدیل کرائے، بھائی مشتاق صاحب، ہر سجن نوں لاڈ عدیل کرائے، تھاں تھاں مزدوریاں کر کے۔ چلو سجن سجاکھے ہو جاون، اکھیں میں دیاں موریاں کر کے۔ کے تکنا اے جو کچھ دیاں ہوئیاں۔ یار انہاں کے تکنا اے جو کچھ دیاں ہوئیاں۔ ونگاں ونگاں نوں لگیاں جس ویلے، پچھتاسے تیریاں وینیاں تے انہاں کیتیاں ٹھگیاں۔ تے رنگ روپ عدیل تاں رہنا ای نہیں، تیری بانہہ تے تنگیاں جس ویلے۔ تینوں اساں تے نقل دا پک ہوسی، وچوں نکلیاں بگیاں جس ویلے۔ بھائی امجد صاحب، کہ پورا ہوندا ای نہیں اس دور دے وچ۔ تے شکر مہربانی۔ استاد رمضان عباسی صاحب، استاد سمر صاحب، نواں دوہڑا کہ پورا ہوندا ای نہیں اس دور دے وچ جیہڑا زان کریندے نیں بیلی۔ بھائی فخر صاحب، بارے چن صاحب، کہ پورا ہوندا ای نہیں اس دور دے وچ جیہڑا زان کریندے نیں بیلی۔ یار لڑ پویں تاں ڈھیر شریکاں توں پریشان کریندے نیں بیلی۔ ہووے بخت عدیل تے ملن دا نت احسان کریندے نیں بیلی۔ غربت وچ مک گئے سانگیاں دا پریشان کریندے نیں۔